ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم قال الله تبارك وتعالى إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قال النبي صلى الله عليه وسلم من كنت مولاه فعلي مولاه جڑا حق نہیں مندا حیدر نو او ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جیڑا راز عمر دا منکر ہے تے جیڑا راز عمر دا منکر ہے او شخص حج دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا تے سکی روٹی جڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے کٹے مرحب جیان دے سر شجاعت ہو جئی ہووے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور او ذات جنہیں توانو تے منو پیدا فرمایا پیدا کرم تو بعد انسان مسلمان بنایا اور آخری نبی محمد الرسول اللہ دی امت دے وچوں پیدا فرمایا صلی اللہ علیہ وسلم درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم تواڈے اور میرے دل دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے صاحبوں ساتھیوں میرے عزیز بھائیوں قابل احترام بزرگوں پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اللہ نے اپنے کار اندر بیٹھن دی آن دی توفیق عطا فرمائی ہے میں دعا کرنا اللہ ساڈا سب دا تے مل بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے رمضان المبارک دا اے او بابرکت مہینہ جس مہینے دے اندر 17 رمضان والے دن
سیدہ امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دی وفات دا دینے اور 19 رمضان نو 21 رمضان حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دینے انہاں دا ذکر کرنا بھی ثواب ہے سننا بھی ثواب ہے اور یاد رکھیا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو صحابہ اہل بیت انہاں دا منکر کائنات اندر مسلمان نہیں ہو سکدا انہاں دا ذکر کرنا تاکہ سانو ساڈے نوجواناں نو پتہ لگ جائے کہ نبی دے صحابہ نے اپنی زندگی اللہ دے رستے دے اندر قربان کی تھی اور انہاں نے نبی پاک علیہ السلام دی خاطر جنگاں دے اندر سفراں دے اندر بڑیاں مشکلات دا سامنا کرنا پیا اور 21 رمضان حضرت علی المرتضی دی شہادت یاد رکھیا جے اہل بیت نبی پاک علیہ السلام دے گھر والے اللہ نبی علیہ السلام نے اپنی زندگی دے اندر اے دعا کیتی سی اللہ جڑا میرے اہل بیت نال محبت کرے اللہ تو بھی انہاں دے نال محبت فرما اور جڑا انہاں دے نال بغض رکھے اللہ پاک دی پکڑ اندر بڑے ایسے لوگ نے جڑے کہندے نے جی علی المرتضی نو نہیں من دے اسی اے بار بار کہنے اسی جویں حضرت ابو بکر صدیق نو خلیفہ اول نبی دا سسر اور جنتی مننے اسی طرح حضرت عمر نو بھی اسی طرح مننے حضرت عثمان حضرت علی طلحہ زبیر حسن و حسین سعد سعید یہ جتنے صحابہ نے یہ سارے جنتی نے اللہ پاک دے مقرر کردہ لوگ نے انہاں دا ذکر کرنا اور اللہ پاک نے انہاں دا ذکر قرآن اندر اور اسی نماز پڑھنے اللہم صلی علی محمد و علی آل محمد نبی علیہ السلام دے گھر والیاں واسطے بھی دعا ہوندی ہے حضرات میں ایک دا ذکر کرا بڑا ٹائم لنگ جاوے میں حضرت علی دا ذکر کرنا چاہنا آج دے خطبہ جمعہ دے اندر جو میرے ذمہ عنوان لگایا گیا ہے بڑی محبت نال اللہ دے قرآن وال غور کرے آپ دے درہ میری دعائے اللہ میں جو کچھ بیان کرا میرے سمیت اللہ سانو سارے آنو عمل دی توفیق عطا فرمائے نبی علیہ السلام نے اللہ دی توحید دا اعلان کیتا فرمایا میں اللہ دا آخری نبی ہاں عورتاں دے وچوں سب نالو پہلا جنہ میرے نبی دی زبان تے یقین رکھیا اور سیدہ خدیجہ سن اور مردان دے وچوں بزرگان دے وچوں جنہ ایمان لے آمدہ جناب ابو بکر صدیق سن اور بچیان دے وچوں جنہ میرے نبی دی زبان دی تصدیق کی تھی مجمع لگ گیا میرے نبی نے اللہ دی توحید دا اعلان کیتا عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دفعہ پھر نبی دی ذات درود پڑھیا دے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا آکھے یا محمد الرسول اللہ والذین معہو ایدہ ترجمہ سنے ہم دے فرمایا محمد الرسول اللہ محمد اللہ دے رسول نے والذین معہو اور جڑے اینا دے نال جڑ گے فرمایا رحماء بینہم تراہم رکعن سجدین یبتغون فرمایا اے آپس دے اندر نرم نے تے کافران واسطے گرم نے کافران واسطے سخل آپس دے اندر محبت پیار کرنا والے میرے عبیرہ آقا نے اعلان کیتا وے تے سارے مجمع دے اندروں اے سب نالوں پہلا عمر تھوڑی ایمان لے آن والا علی رضی اللہ تعالی عنہ اور لوگوں ایک کون علی اے تے قاری قرآن علی اے تے
حافظ قرآن تے نماز دا پابند علی او لوگو اے کون علی اے صحیح وقت تے نماز ادا کرنے والا علی او لوگو اے کون علی اے میرے پیغمبر نال اپنی جان تو زیادہ اے محبت کرنے والا علی میرے ابیرا اے کون علی اے تے دماد مصطفیٰ علی اے شیر خدا علی میرے ابیرا میرے آقا نے اعلان کیتا وے اے بچپن دے اندر کلمہ پڑھ لیا وے ایک دن ایسا آ گیا وے ایک دن ایسا آیا علی آئے نے آ کے میرے آقا دے سامنے کھڑے ہو جاندے نے اکھاں دے اندر آنسو آندیاں جڑیاں آقا فرماندے نے پیاریا علی کی گل فرمایا اللہ دے پاک پیغمبر جی میرے ابو طالب دی طبیعت بڑی ناساد آقا علیہ السلام اٹھے نے علی دا ہاتھ پھڑ لیا ابو طالب دی عیادت واسطے جا رہے نے آقا علیہ السلام نے جدو آقا نکل گئے فرمایا جا کے نا ابو طالب نو آکھیا چاچا جدو میرا باپ زندہ کوئی نہیں سی سفران دے اندر ہی دنیا تو ٹر گیا جدو میرے سر تے باپ دا سایہ نہیں جی تو سامنوں کدی زندگی اندر اپنے باپ دی کمی محسوس نہیں سی ہون دیتی چاچا تو تے میرے نال باپ نالوں زیادہ پیار کردہ رہے آؤ میرے نال محبت کردہ رہے آؤ یارو پتا دینا پتی جیانو اپنے چاچیاں تے بڑا مان ہوندہ رہے میرے ابیرہ میں بڑی محبت دا پیغام دے مانگا جیڑا خونی رشتہ ہوندہ وے اے دے اندر ہی کھیچو ہوندی رے کئی بار آیا ایسا بندہ میری مجلس دے اندر جدہ پائی فوت ہو گیا وے عید آن والی اپنے پتی جیانو باپ دی کمی محسوس نہ ہون دے میں اے نہ ہووے تیری اولاد نواں لباس بھی پاوے تیری اولاد نویں شوز بھی پاوے عید والے دن تیری اولاد سب کچھ پاوے تیرے بھائی دے یتیم بچے جا کے اپنے باپ دی قبر تے آنسو بہان دے روان میرے ابیراؤ دو کرنا آقا فرمان دے نے فرمایا چاچا کلمہ پڑھ لے تھے دائرہ اسلام اندر آ جاؤ میرے ابیرہ ایدی آواز کم کر کے ایدی کھولو توجہ کرنا آقا علیہ السلام ناؤ آقا نے دعوت دیتی ہے تے میرے آقا واپس آ جان دینے اور جدو واپس آئے نے نا تے میرے پاک پیغمبر دے پیچھے حضرت علی آرے نے اکھا ڈول پیانے فرمایا علی کی گل فرمایا اللہ دے نبی دی میرا باپ دنیا تو ٹر گیا وے میرے آقا علیہ السلام نا پریشان ہو جام دینے کلمہ نہیں پڑھیا تے میرے آقا نے علی نو سینے نہ للا لیا فرمایا علی پریشان نہیں ہونا اے تے فیصلے رب دے ہوندے نے آج تو تیری تربیت میں محمد کرانگا اور لوگوں توجہ کرنا داراؤ اے کسے دی کفالت کرنا اے اللہ پاک نو بڑا پسند دے کسے دے سرت ہاتھ رکھنا اے اللہ پاک نو بڑا پسند دے میرے ابیرہ میرے آقا فرمان دینے علی غم زدہ نہ ہوئے اور یارو پتا دینا اور کوئی جنی مرضی محبت کرے اور ماں پیاں ورگا پیار کوئی نہیں جے دے سکدا اے تکلیف دا اندازہ اوئی لا سکدا وے جدے والدین اس دنیا تو چلے گے ترجمہ سنیاں دے میں گل اگے ٹورا اے کنہ سیک ہوندائے بچھوڑیاں دی آگ دا ماں پہ جدو ٹر جان او دو پتہ لگ دا کنہ سیک ہوندائے بچھوڑیاں دی آگ دا ماں پہ جدو ٹر جان
ادوں پتہ لگدا کیویں میں حساب کراں یارو کوئی حساب نہیں اے ماپیاں دے میٹھے میٹھے بولاں دا جواب نہیں کیویں میں حساب کراں یارو کوئی حساب نہیں اے ماپیاں دے میٹھے میٹھے بولاں دا جواب نہیں پیار پاویں کٹھا کر لو سارے جگ دا ماپے جدوں ٹر ادوں پتہ لگدا کنا سیک ہوندا اے وچھوڑیاں دی اگ دا ماپے جدوں ٹر جان ادوں پتہ لگدا باپ ٹر جاوے تے مار دی جدائی پوچھ او دے کولوں جدی ٹر گئی مائی اے باپ ٹر جاوے تے مار دی جدائی پوچھ او دے کولوں جدی ٹر گئی مائی دکھ خون چوس لیندا یارو رگ رگ دا ماپے جدوں ٹر جان ادوں پتہ لگدا کنا سیک ہوندا اے وچھوڑیاں دی اگ دا ماپے جدوں ٹر جان ادوں پتہ لگدا میرے نبی نے کفالت کیتی علی دی سر تے ہاتھ رکھیا ایک موقع آیا میرے نبی دے صحابہ مہاجر تے انصاری کھڑے نے نبی علیہ السلام فرماندے نے آپس دے اندر بھائی چارہ قائم کرو آپس دے اندر محبت نفرتاں نال کچھ نہیں ہوندا بغض کینہ حسد انہاں نال کچھ نہیں ہوندا آپس دے اندر محبت میرے نبی نے بھائی چارہ قائم کیتا اور ایسے انصاری جنہاں نے چار چار شادیاں کیتیاں بیویاں نو طلاقاں دے کے آکھیا مہاجران نو پائی دے نال نکاح کر لے اللہ پاک نے ایسا جوڑیا انہاں نو حضرت علی دی اکھاں برسیاں میرے نبی علیہ السلام نے فرمایا علی کی گل ہے فرمایا اللہ دے رسول میرا بھائی کون ہوئے گا میرے نبی نے وہ جملہ بولیا فرمایا انت اخی فی الدنیا والآخرہ تو دنیا اندر بھی میرا ویر ہے تے آخرت دے اندر بھی میرا ویر ہوئے گا میرے نبی نے ایک جملہ بولیا بڑی محبت نال خیبر دا میدان ہے تو انہوں پتہ ہونا چاہیے کہ نبی دے ایک صحابہ نے کیویں اپنے زندگی دے اندر نبی تو محبت کی تھی اپنی جام تو زیادہ انہاں دا معیار اللہ نے انہاں دا ایمان ساڈے واسطے نمونہ بنایا ہے بڑی محبت دا پیغام سنیا دے درا عزیزان من میرے مسلمان ویراؤ اس بات وال غور کرے آدھے توجہ کرنا داراؤ رب دا قرآن فرمایا تسا اسپیکر چینج کر کے نہ غلطی کی تھی تو انہوں کنی دفعہ کیا ہے ڈبے لے آکے لایا کرو سارا جمعہ خراب ہو جاندہ ہے پورے جمعے دے اندر بڑی محبت نال سنے آندے دی آواز کام کرو یہ تھوڑی کھولو بڑی محبت نال رب دا قرآن کہہ رہے آوے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا اللہ پاک نے آل بیت نو گناہاں تو پاک کر دیتا وے فرمایا اللہ آل بیت عزت والے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام لوگوں میرے نبی نے اعلان کیتا وے فرمایا جدوں دن چڑھ جاوے گا
میں تلوار تے جھنڈا او دے ہاتھ دے اندر دیواں گا جڑا اللہ نال محبت کر داوے جدے نال اللہ بھی پیار کر دینے دن چڑھ گیا آقا فرماندے نے این علی این علی میرا علی کتھے وے میرے آقا علیہ السلام نو پیغام ملیا وے فرمایا اللہ دے پاک پیغمبر علی دیاں اکھاں دے اندر درد ہو رہا وے نوجوانوں یاد رکھیا جے جس بندے دا عقیدہ ٹھیک نہ ہویا او دیاں نمازاں دا فائدہ نہیں دے علی دیاں اکھاں درد ہو رہیاں نے جدے تے خود مشکلاں آمن مشکل کشا نہیں ہوندا جو حاجت مند خود ہووے او حاجت روا نہیں ہوندا علی دیاں اکھاں درد ہو رہیاں نے او لوگوں مشکل کشا اللہ علی نہیں دے عقیدہ رکھیا جس بندے دا عقیدہ ٹھیک کوئی نہیں او دا نامہ عمال بھی ٹھیک نہیں ہوئے گا آقا علیہ السلام نے اپنا لب لایا علی دیاں کھیاں تے آقا دا غلام بولیا فرمایا انج لگدا سی جویں زندگی اندر میریاں اکھاں دے اندر درد نہیں ہویا علی تلوار لے کے میدان دے اندر او لوگوں مرحب کھڑاوے آمدہ اے جڑیاں عورتاں کھڑیاں نے اے کہن گیاں مرحب تے بچیاں نل پیا لڑ داوے حضرت علی فرمان دے نے اے مرحب میدان دے اندر آ جاؤ اے آج پتہ لگ جاوے گا کہ اللہ دی مدد زیادہ ہوندی ہے یا تسی جنانوں پکار دے ہو آقا دا غلام دلیر بن کے اے میدان دے اندر آگے آوے اے نوجوانہ ان زندگی ہووے میرے ابیرہ غیرت والی ہووے اے بہادری والی زندگی ہونی چاہی دیئے اے نہیں کہ کافر اگلا بندہ بڑا طاقتوار ایمانی طاقت دا ہونا میں ضروری ہوندہ دے انہیں وار کیتا علی نو لگیا اے جوابی وار علی نے کیتا اے مرحب دی گردن تن تو جدا کر کے رکھ دیتی ہے ایک کافلہ آرے آوے اے ناکھیا مرحب نو قتل کرنے والا کون ہے میرے ابیرہ علی جو پانی دے اندر برکیاں ڈبو ڈبو کے کھارے نے میرے ابیرہ سکی روٹی جڑا کھاوے اڑاوے کوٹ خیبر دے کٹے مرحب جیام دے سر شجاعت اے ہو جئی ہووے میرے ابیرہ اللہ پاک نے علی دے ہتھوں خیبر دا میدان فتح ہو گیا وے میرے پاک پیغمبر دا غلام آقا فرمان دے نے علی من کنت مولا ہو فعلی مولا فرمایا مولا دا مانا ہندہ پیارا مولا دا مانا ہندہ بیلی مولا دا مانا ہندہ دوست فرمایا جڑا میرے نال محبت کر داوے میرے علی نال بھی پیار کرے جڑا میرے نال عقیدت رکھ دے میرے علی نال بھی محبت کرے میرے ابیرہ توجہ میں آخر دی طرف لے چلنا میرے آقا علیہ السلام دے گول آئے نے آکے آمدے نے اللہ دے نبی دی میں تواڈی فاطمہ نال نکاح دا ارادہ رکھنا ماں پہلے ابو بکر بھی آئے عمر بھی آئے نے تے میرے آقا فرمان دے نے علی واپس نہ جاویں اپنی بیٹی نو پوچھے آوے اے مسلمانوں جدوں بیٹیاں دا رشتہ کرنا میں بیٹیاں نو پوچھ لیا کرنا میرے ابیرہ آقا نے پوچھے آوے اے سیدہ خاموش ہو جاندیاں نے نکاح دا ویلا وے علی دلہا بن کے آ رہے نے تے سیدہ اندر رو رہیاں نے آقا فرمان دے نے فاطمہ کیوں پئی رونی ہے فرمایا بابا آج میرا علی نال نکاح ہویا وے آج مینوں ماں اپنی ماں جمن والی دیاں محبتاں یاد آ رہیاں نے آج ماں زندہ ہوندی تے میرے سر تے شفقت دا ہاتھ رکھ کے ودیا کر دی میرے ابیرہ خوشیاں دے موقعیاں تے جان والے آمدہ پیار یاد آیا کردہ دے میرے ابیرہ آقا فرمان دے نے فاطمہ علی غریب ایک ٹائم دا کھانا نامی ملے علی نو پریشان
نہ کریں، علی نو غم زدہ نہ کریں۔ اے سیدہ دا نکاح ہویا، اے سیدہ ٹر جاندیاں نے، اے چاند دن گزر گئے، آقا علیہ السلام اپنے گھر دے اندر بیٹھے ہوئے نے، اچانک یاد آئیے تے میرے آقا چل دے چل دے، اے سیدہ دے گھر دے اندر ٹر جاندے نے۔ اور جدو سیدہ دے گھر گئے نے تے میرے آقا دی بیٹی لیٹی ہوئی ہے نا، آقا علیہ السلام اندر گئے نے، جو سیدہ لیٹیاں نے فرمایا فاطمہ کی گالے، فرمایا بابا آج 4 دن گزر گئے ساڑھے گھر دے اندر کھانا نہیں بنیا، آج 4 دن گزر گئے علی نو کام نہیں ملیا تے میں علی دے سامنے شکوا بھی نہیں کیتا۔ اے سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، آقا چاندے تے احد پہاڑ سونے دا بن جاندہ۔ میرے نبی نے دنیا دے مال نو پسند نہیں جے کیتا، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر کھانا نہیں بنیا تے میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ طبیعت ناسادے، فرمایا بابا اس حالت دے اندر بخار ہویا، آقا علیہ السلام نے سینے لایا، اپنی کملی والی چادر سیدہ دے اوپر پا دیتی ہے، حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زہرا، مقام کون حسین یہ ہے، کرے گی جنت پہ راج زہرا، کسی کی بیٹی کو نہ ملا ہے تجھ کو جو راج زہرا، اوے حسن و حسین دی امی زہرا، نبی دے گھر وچ ہے جمی زہرا، رب نو سجدہ کرن دی خاطر رات منگ دیے لمبی زہرا، اوے پردے تیاں دے کجن والی جناب زینب دی امی زہرا رضی اللہ تعالی عنہ۔ او لوگو اے صابرہ والا گھر، اے عزت والا گھر، اے مجاہدان دا گھر، اے دلیران دا گھر، جنہاں نال اے ساڑی عقیدت ساڑی محبت، میں تے نوکر ہاں نبی دی آل دا، سبحان اللہ، میں تے نوکر ہاں نبی دی آل دا، تکریم ہے لازم سیدان دی، پر سید ہندہ کونے آسن حدیث پیغمبر دی، تیرے دو پجان سارے دونے، اے تلیاں تے چوک کے حسن نو میرے نبی لگے اے فرمانے، اے پتر میرا سید ہے، اور دسو اس تو سونا کونے، میں تے نوکر ہاں نبی دی آل دا، میں تے نوکر ہاں علی کا گھر بھی کیا گھر ہے، اور جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے، میں تے نوکر ہاں نبی دی آل دا، اطاعت اللہ دی تے اس دے رسول دی، آدم علیہ السلام تو لے کے اور جتنے نبی عیسیٰ تک نبی آئے نے، اور صحابہ تبا تابعین اور محدث تے بڑے بڑے عالم آئے نے، اور نہ آکے اے ہو دعوت دیتی ہے، رب دا قرآن کہہ رہے ہیں یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، فرمایا اطاعت اللہ دی او دے رسول دی کرنے، اپنے اعمال ضائع نہ کرے آرے، اے ہوئی جملہ سنیا دے اسیوی، اے ہوئی دعوت گلی گلی اے نگر نگر دینے سنیا دے، اطاعت اللہ دی، اطاعت اللہ دی
اس دے رسول دی عقیدہ کوئی نہیں، عقیدہ کوئی نہیں مسلمانہ دے نال دا، عقیدہ کوئی نہیں مسلمانہ دے نال دا، میں تے نوکر ہاں نبی دی آل داؤ۔ میرے نبی علیہ السلام دی بیٹی کتنے دیر گھر دا چولہا نہیں سی چلدا، پھر بھی کدی مطالبہ نہیں کیتا، اے باپ دی طبیعت دا اثر ہوندا ہے۔ میرے نبی علیہ السلام ربیع الاول دا مہینہ آیا، آقا دنیا تو چلے گئے، سیدہ فاطمہ 6 مہینے زندہ رہیاں پریشانی دی حالت اندر۔ ایک دن علی فرماندے نے فاطمہ جدوں دے تیرے بابا چلے گئے میں تینوں کدی ہسدیاں نہیں ویکھیا۔ سیدہ فرماندیاں نے علی جنہاں دے ماں باپ فوت ہو جاندے نے انہاں دے چہریاں تے ہاسے نہیں آوندے، پریشانی دی حالت اندر 6 مہینے گزر گئے۔ بڑی محبت نال آخری پیغام سنیا نے حضرت علی دی شہادت دا ذکر بڑی محبت نال اللہ تواڈا سب دا ہونا قبول فرمائے، بیٹھنا سننا سنانا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ بڑی محبت نال اللہ دا قرآن سننا دھرا عزیزان من میرے مسلمان میرا رب دے پیغمبر آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا، آکھیا انما یرید اللہ لیذہب عنکم الرجز اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ نے ایتھے بھی آل بیت دا ذکر فرمایا، آگے فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا نبی دے صحابہ اے کافراں واسطے سخت نے تے آپس دے اندر اے نرم نے، میرے ابیرہ آپس اندر محبت کرنے والے لوگوں ایک اور مقام انہاں دے بارے آکھیا رضی اللہ عنہم ورضوا عنہ، اے رب تے راضی نے تے رب انہاں تے راضی ہے۔ اللہ نے انہاں دے بارے ایک اور جگہ تے آکھیا اولئک ھم المفلحون اولئک ھم المتقون۔ فرمایا اے ہوئی فلاح پان والے، اے ہوئی متقی تے پرہیزگار نے۔ میرے ابیرہ توجہ سیدہ آخری کریاں 6 مہینے گزر گئے نے، آقا علیہ السلام دا غلام علی آیا تے سیدہ لٹیاں ہویاں نے۔ فرمایا علی انج لگدا جویں زندگی دے ایام ختم ہو گئے نے، جنہیں زندگی لنگ گئی ہے آج انج لگدا آخری ویلا، آج آخری ملاقات آ گئیاں نے۔ اینا میرے بچے آمدہ خیال رکھیا نے، میرے ابیرہ سیدہ 6 مہینیاں تو بعد انج ہاتھ زمین وال جھکدا دار آوے، سیدہ وفات پا گئیاں۔ علی غم زدہ تے پریشان اور رمضان دا مہینہ آگے آوے، انہیاں روزہ تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ رات لیٹے ہوئے نے تے خواب دے اندر وکھیا، خواب دے اندر وکھیا وے آمینہ دلال ملاقات ہویاں۔ علی فرماندے نے اللہ دے نبی جی تسی تے زندگی اندر میرے سر تے ہاتھ رکھ دے رہے ہو، اللہ دے پیغمبر جدوں دا میں خلافت دا کرتا پایا، اللہ دے نبی میریاں دشمنیاں ود گئیاں تے میرے نال نفرت کرنے والے پیدا ہو گئے، میرے نال بغض رکھن والے عبد الرحمن بن ملجم میرا بڑا بڑا دشمن بن گیا۔ فرمایا علی پریشان نہ ہوویں،
اے خواب ویکھیا اج تہاڈیاں ساڈیاں ملاقاتاں جنت اندر ہون گیاں اے اونیاں روزہ مسلمانوں اے چوتھا خلیفہ اور جڑا نبی دا دماد اور جڑا شیر خدا ہے اور جڑا میرے نبی علیہ السلام دا محبت کرن والا علی ہے اور انیاں روزہ رمضان دا سحری تو پہلے دا ٹائم ہے اور خواب ویکھیا تے اپنے بچیاں نو سامنے کھڑا کر لیا وے میرے ویرا کچھ نصیحتاں کیتیاں فرمایا حسن اپنے ویر حسین دا خیال رکھیا دے زندگی دے اندر دشمنیاں بد جان گیاں اپنے ویر دا ساتھ چھڑ کے نہ جاویں یارو پتا جے نا ویرانو ویران تے بڑا مان ہوندا دے میں رب دا واسطہ دے کے کہنا وا کسے عورت پیچھے لگ کے زندگی اندر اپنے ویر دا ساتھ چھڑ کے نہ جاویں زندگی اندر اپنے ویر نو کسے میدان دے اندر کلیاں چھڑ کے نہ جاویں یار بیلی جتھے کام نہیں ہوندے اوتھے ماں جمے ویراں تے بندے نو بڑا مان ہوندا رے ویرو آپس دے اندر کٹھے رہیا کرو میرے ویرا بندہ بڑیاں بڑیاں دشمنیاں تو بچ جاندا رے بڑے بڑے حملیاں تو بچ جاندا رے آقا علیہ السلام دا غلام اٹھیا آقا فرماندے نے علی تیریاں ملاقاتاں ہون گیاں اج حسن و حسین نو تربیت کیتی علی اج اٹھے نے تے جڑا مؤذن اذان دین والا کہہ رہا وے آندا علی اج بڑی پریشانی دے اندر آ رہے ہو میرے ویرا مرکزی مسجد کوفے دی علی دا ایک قدم اندر ایک قدم باہر عبد الرحمن بن ملجم انہیں تلوار ہاتھ دے اندر پڑی ہوئی ہے اللہ دشمن دیوے تے خاندانے دشمنی دا ہونا بڑی بات نہیں دے اللہ دی وحدانیت دی خاطر نبی دی رسالت دی خاطر ہزارہ دشمنیاں بندہ لین واسطے تیار ہو جاوے کوئی گل نہیں اللہ دی خاطر اور رسول اللہ دی خاطر اور نبی دے صحابہ و اہل بیت دی خاطر ہزارہ دشمنیاں قربان اسی اللہ دے نبی نال بھی محبت کرنے ہیں اسی اہل بیت نبی دے صحابہ نال پیار کرنے ہیں علی مسجد دے اندر قدم رکھے آوے اس بدبخت نے بار بار علی دے اوپر تلوارم دے وار کیتے نے انی رمضان دا فجر دا ویلا علی تے وار ہویا بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے جدا بے ہوش ہو کے زمین تے گرے نے انہوں کر لے آیا گیا وے فرمایا ہوش آیا آکھیا میرے تے وار کرن والا کون ہے عبد الرحمن بلایا گیا نوجوانوں ایتھے میں ایک پیغام دینا چاہنا وا جدا عبد الرحمن بلایا گیا علی فرماندے نے وار تو کیتا وے آندا میں وار کیتا تیرے تے حضرت علی دیاں آنکھاں برس گئیاں نے فرمایا عبد الرحمن میں زندگی اندر تیرے تے بڑے احسان کردہ رہا وا اور میں تیرا اوکھیاں ویلیاں تے ساتھ دیندہ رہا وا نوجوانوں بندہ کسے نال جنی مرضی محبت کر لوے کئی بندے سپ بنے رہندے رہے جنہ مرضی پیار کر لوے کئی بندے ڈسن تو باز نہیں جے ہوندے کئی بندیانوں پیار راس بھی نہیں جے ہوندا کئی بندیانوں محبتاں راس نہیں جے ہوندیاں سوچ سمجھ کے خاندانی اپنا یار بنایا کر فرمایا میں تیرے تے احسان کردہ رہا وا میرے ویرا حضرت علی اس تکلیف دے اندر 21 رمضان دا دن آیا اثر دا ویلا وے علی دیاں اکھاں دے اندر علی پریشانی دے حالت اندر جسم اندر تکلیف ود گئی ہے 21 رمضان دا دن علی شہید ہو جاندے نے انا للہ و انا الیہ راجعون جدو علی شہید ہوئے نے نا میرے ویرا میرے علی دے بچے حسن تے حسین آنسو بہارے نے لوگوں پتا جے نا سب نالوں زیادہ تکلیف جان والے دی اولاد نو ہویا کر دیے میرے ویرا 21 رمضان نو
شہید ہوئے نے اگو عید آن والی ہے تے حسن حسین رو رہے نے میرے ابیرہ رب دے فیصلے نوجوانوں یاد رکھے آرے اور لوگوں حضرت علی نال محبت ساڑھے امام دا حصہ وے اسی جب تک زندہ روانگے حضرت علی نال اور نبی تے نبی دے صحابہ نال محبت کر دے روانگے علی نال جس دا رجوع چنگا کوئی نہیں یا بندہ غلط ہے یا خون چنگا کوئی نہیں جڑا نام علی تو منہ وٹھاوے اور بندہ غلط ہے یا ادا پیو چنگا کوئی نہیں اور نبی تے نبی دے صحابہ اہل بیت عظمت والے نے اور لوگوں انہاں دی محبت نبی پاک نال اللہ نال اے ہوئی لوگ نے اہدن الصراط المستقیم والے فرمایا تسی نبی تے نبی دے صحابہ دے نقش قدم تے زندگی بسر کرو اے ہوئی راستہ سدھا راستہ ہے اللہ کے دعا ہے اللہ جتھے علی لیٹے نے اللہ قبرنو جنت دا باغ بناوے اور جنہ شہید کیتا ہے اللہ انہاں دیاں قبرہ اگ دے نال بھر دے وے اور لوگوں صحابہ و اہل بیت نال محبت کرنا اے ایمان دا حصہ ہے اللہ کے دعا ہے اللہ ساڑا سب دا اتھے بیٹھنا مل بیٹھنا جمع ہونا اللہ اپنے دربار اندر قبول فرمائے جب تک زندہ رہیے اللہ نبی تے نبی دے صحابہ و اہل بیت نال محبت دی توفیق عطا فرمائے دنیا تو جائیے اے ہوئی ایمان اے ہوئی عقیدہ لے کے جائیے اللہ توڑا سب دا اتھے بیٹھنا قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ